بھائی رمضان باسط، کہ بھر دے جھولی خدائی دے رب سوہنیا، تیرے در دا میں بنیا بھکاری جو ہاں۔ بھر دے جھولی خدائی دے رب سوہنیا، تیرے در دا میں بنیا بھکاری جو ہاں۔ اپنے ہتھیں ابوہر نوں ہراوے جیہڑا، میں او بختاں دا سڑیا جواری جو ہاں۔ رہ کے غفلت دے گوڑھے ہنیرے دے وچ، تینوں وتیا میں مالک وساری جو ہاں۔ تیرے حکماں دی تعمیل کیتی نہیں، حق دی راہ توں انج میں ہویا عاری جو ہاں۔ دنیا داری دے میلے سجیندا رہیا، جھوٹ لالچ دا کوڑا پجاری جو ہاں۔ حق ادا نہ کیتا بندگی دا کدی، ایویں وتیا حیاتی گزاری جو ہاں۔ اپنے ماضی دے بارے جدن سوچیا اے، پلے شارھاں زیباں سوا کجھ وی نہیں۔ صدقے مدنی دے دے چا معافی خدا، پلوں تیرے اگے بیٹھا کھلاری جو ہاں۔ محترم بھائی ثمر رمضان باسط صاحب، کہ مندا کیوں آکھاں میں غربت نوں، راٹھاں وانگ نبھائی اے غربت۔ مندا کیوں آکھاں میں غربت نوں، راٹھاں وانگ نبھائی اے غربت۔ کنڈا دکھ دا لگیاں ساری زندگی، میری پیڑ جنائی اے غربت۔ اور شہراز میں مجرم ہوساں جے، اکھ اجن پرائی اے غربت۔ راتی خواب وچ مویاں سونہہ رب دی، پہلے منہ تے آئی اے غربت۔ مہربانی یار، موڑ ودھا چھڈی اکو۔ پہلے منہ تے آئی اے غربت۔ ہاں جی، مہربانی۔ واہ واہ۔ رمضان باسط۔ کیا بات ہے۔ راتی خواب وچ مویاں سونہہ رب دی، پہلے منہ تے آئی اے غربت۔ اک شعر ہور سناواں یا اگلے شاعر نوں سدیے؟ ڈاڈھا ذوق مینوں ایویں دسدا پیا جی۔ کہ ساڈا جگرا ویکھ جو ساڈی زندگی تیرے بھرم بنیندیاں نبھ گئی۔ مہربانی بھائی، مہربانی۔ ساڈا جگرا ویکھ جو ساڈی زندگی تیرے بھرم بنیندیاں نبھ گئی۔ دیوا اپنے گھر دا بالیا نہیں، تینوں راج کریندیاں نبھ گئی۔ اور تیرے نال جو نیتوں مخلص آئے، تائیں توڑ نبھیندیاں نبھ گئی۔ افسوس شہراز جو تیری زندگی سانوں روز رویندیاں نبھ گئی۔ کہ ہووے مخلص سجن تاں آخری ساہ تائیں اونوں آپ پنجال کے رکھیے۔ آ پچھلے دوست نہیں بولدے پئے، مینوں انہاں نوں سمجھ نہیں آندی۔ ہاں؟ میں التماس کرساں، سٹیج تے تشریف لایا مینوں ساڈے جھنگ توں آئے ہوئے چچے پرانے شاہد محمود عاقب صاحب، تے جیہڑے انہاں دے نال دوست تشریف فرما ہن، او سٹیج تے آ جاون۔ کہ ہووے نہیں، ایڈے جلدی اگلے وی نہیں لاہندے، تیری بھل ہے۔ ہووے مخلص سجن تاں آخری ساہ تائیں اونوں آپ پنجال کے رکھیے۔ وس لگدیاں ہتھ دے چھالے وانگوں ساری عمر سنبھال کے رکھیے۔ اور کھوتا سجن شہراز ای سپ ورگا، نہ رد تے پال کے رکھیے۔ کنڈ کتا وی پڑ وچ لگن نہیں دیندا، جے نسلی بھال کے رکھیے۔ کیوں بھل ویندے نے پچھلیاں نوں نویں سجن بناون لگیاں۔ بندے کیوں بھل ویندے نے پچھلیاں نوں نویں سجن بناون لگیاں۔ کیویں دل ہرجائی تے پتھر چ رکھدن اودے قسماں چاون لگیاں۔ اور وڈے ٹھیک شہراز مثالاں دیندن کئی نوں سمجھاون لگیاں۔ مچھی بڈن تاں مہنا ہوندا ہے، ڈوگھے پانی نہاون لگیاں۔ مہربانی قبلہ فیض صاحب۔ کہ ساری عمر نہ سٹیے نیویں لگدے، جیڈے بخت کمال دے ہوون۔ ساری عمر نہ سٹیے نیویں لگدے، جیڈے بخت کمال دے ہوون۔ ہر حال چ قیمتی ہوندے نے، بھاویں خستہ حال دے ہوون۔ اور بیلی بن کے ڈنگ شہراز گھتیندن، ڈنگ دے، جیہڑے سجن حلال دے ہوون۔ بشیر فیض صاحب، کہ لہو کدی نہیں ویچے سجناں دے، مل کدی نہیں وٹیا کھل دا۔ مہربانی بھائی باسط۔ لہو کدی نہیں ویچے سجناں دے، مل کدی نہیں وٹیا کھل دا۔ بندے موئے جتنا دکھ لگدا اے، کہیں اکھ چوں نکلی چھل دا۔ اور میری سوچ شراز بازاری نہیں، میری سوچ شراز بازاری نہیں، نہ ول اے کوڑ کڑل دا۔ پھیتے لے کے یار دانائیاں دے، کج میچ لویندا اے گل دا۔ بہت مہربانی، بہت مہربانی رائے صاحب، بہت مہربانی جی۔ پھیتے لے کے یار دانائیاں دے، کج میچ لویندا اے گل دا۔ اور یاسین کاظم، کہ شئیں ونڈیاں کر درباراں تے، ساڈے ورگے سنگ لبھ گئے نی۔ تاڑیاں مارو نا یار، مینوں پتہ لگے جاگدے بیٹھے۔ شئیں ونڈیاں کر۔ شئیں ونڈیاں۔ ہاں۔ شئیں ونڈیاں کر درباراں تے، ساڈے ورگے سنگ لبھ گئے نی۔ ناممکن گل منوا لینا ایں، گلاں کرن دے ڈھنگ لبھ گئے نی۔ اور کریں مان شراز نہ جند جیوی، بھاویں لال نی سنگ لبھ گئے نی۔ رکھیں آپ سنبھال کے ساری زندگی، نتوں صاف ملنگ لبھ گئے نی۔ مہربانی۔ دوستو، انتظار دیاں گھڑیاں مک گئیاں۔ ہک دو شعر تے اس توں بعد بھائی عاقب محترم ثمر صاحب نوں میں کہ نہ یا سٹنا سنگت دے عرشاں توں، مینوں توڑ دے خواب وکھا کے۔ نہ یا سٹنا سنگت دے عرشاں توں، مینوں توڑ دے خواب وکھا کے۔ غربت دی بھیڑ اچ لئی وتیاں، تینوں سکھ دے راج کرا کے۔ اور تیری نیت شراز ملوٹی ہائی، کراں کینوں شکوے جا کے۔ بندے رب نوں بھلدے ویکھے نیں، اسے رب دیاں نعمتاں کھا کے۔ مہربانی، بہت مہربانی۔ مہربانی سائیں، بہت مہربانی بھائی، سلامت رہو جی۔ جی میں سنینا کہ میری غیرت کوکاں مار کے رو پئی، ڈٹھا انج اک رات دا منظر۔ بھیا کہ میری غیرت کوکاں مار کے رو پئی، ڈٹھا انج اک رات دا منظر۔ ننگی نچدی ویکھ کے دھی حوا دی، گیا سڑ میری ذات دا منظر۔ اور اس شرم توں قسم خدا دی ہا، بے کل جذبات دا منظر۔ اکھیں کڈھ کے سٹ شراز چھڑیون، ویکھاں نہ صدمات دا منظر۔ کہ اساں زندگی تیرے ناویں لائی اے، دھوکے دے کے مار نہ چھوڑیں۔ ڈاڈھا اوکھا لبھیا اے کملیاں نوں، بازی جتی ہوئی ہار نہ چھوڑیں۔ اور میری منت شراز تے ترلا ہئی، کیتے عہد وی سار نہ چھوڑیں۔ 10 سال وی پھٹ کے ہو جاون، کر کہیں نوں پیار نہ چھوڑیں۔